نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رہنما گنج بخشی مشہور آپ کی ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جگہ میں رکھ شرم خواجہ امیر الدین ولی کتب عالم بنا حال مغرب خدا را یک نگاہ اسا سنی خادم آل نبی دے ساڈی جند تے جان حسین اسا محشر تائیں بھلنا نہیں گڑا نیز تے پڑھیا قرآن حسین دیتے پتر پیرا صبرائے خدا کیتا سنیاں دے احسان حسین ممتاز کفن تے لکھوے سوں ساڈا دین ایمان حسین ممتاز کفن تے لکھ دے سوں ساڈا دین ایمان حسین تقریر دا بالکل ٹائم نہیں خطابات پہلے ہو چکے ہیں اور میں مبارکباد پیش کرتا ہوں جملہ انتظامیہ نوں اور پورے بابو رالیہ نوں جنہاں ہر سال دی طرح بڑی محبت نال صحابہ کرام اور حضور دی آل دے ذکر دی محفل سجائی کریم اللہ انہاں دی محبت قبول فرما کے اس محفل پاک نوں انہاں واسطے ساڈے واسطے سارے واسطے بخشش و نجات دا ذریعہ بنائے یہ تہاڈی محبت ہے میں کوئی خطیب بن کے نہیں بیٹھا ایک تہاڈا بھائی دوست یار سجن بن کے ایک محبت لینا کہ بھئی تھوڑی دیر 10 تو 15 منٹ نا سانو ذکر سناؤ میں کیا فرمائش تے چنگے کام دی کر دے پہنے
میری کیلی خوش نصیبی ہے، خوش قسمتی ہے ادن کے آقا حسین دا ذکر سنا ہے شبیر۔ بنیادی گل ذہن چ رکھو، آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دی شان میں کی بیان کر سکتا یا میری کی اوقات ہے؟ اللہ اکبر۔ عبداللہ ابن مسعود دی روایت فرمایا حب آل محمد خیر من عبادت السنا، نبی دی آل دی محبت چ گزری ہوئی ایک گھڑی عبادت چ گزرے ہوئے ایک سال نالو افضل بھی ہے تے اعلیٰ بھی ہے۔ نبی دی آل دی محبت چ بندہ بیٹھے ذکر کرے ذکر سنے بندہ ادب نال باوضو ہو کے، میرے بھائی ایک گھڑی ایک پاسے سال دی عبادت ایک پاسے، یعنی سال دی عبادت نال بندہ اس مقام تے نہیں پہنچ سکتا جس مقام تے بندہ نبی دی آل دی محبت ایک لمحہ بیٹھے تے اللہ بندے۔ جنید بغدادی دا جو واقعہ بھی سنیا ہے کہ پہلوان سی حضرت جنید بغدادی بہت بڑے اللہ دے ولی گزرے نے، بہت بڑے بغداد شہر بادشاہ اعلان پیا کرتا ہے کہ ہے کوئی جڑا میرے پہلوان نال کشتی کرے۔ وقت درستم میں اعلانات ہو رہے ہیں، اکھاڑا سجیا ہویا، کسے وچ جرت نہیں بھی پیدا ہوندی کوئی مقابلہ کرے۔ ایک سید زادہ جڑا حالات تو تنگ سی، گھر دے حالات اچھے نہیں، دن بدل دے رہندے، کدی دن اچھے کدی ماڑے، ہر بندے تے آ جاندے، جس نو اللہ جی 4 پیسے دیتے نے یہ نہ سمجھے کہ میں ہمیشہ واسطے دولت مند رہاں گا، نہیں، رب دی مرضی۔ اللہ جس حال چ بندے نو رکھے، مختصر توجہ میرے وال کرنا، حالات نہیں سن، کئی دن گزر گئے، گھر دا چولہا نہیں جلیا، دل وچ خواہش پیدا ہوئی مجھے بادشاہ دے پہلوان نو میں ڈھا لواں، پتہ سی کہ میں کی ڈھینا ہے، میں تو کدی کشتی لڑی نہیں، لیکن اے پتہ سی کہ میں نو انعام بڑا ملے گا، میں جا کے اس نو اپنا تعارف کروانا کہ میں نبی دا خونہ، علی دا خون میری رگیں وچ دوڑدا پیا ہے، میں نبی دی آل دا ایک فردہ۔ مختصر ڈھول بج رہے، میدان سج گیا، پہلوان جنید جس دا نام ہے میدان دے اندر، ادھروے دبلا پتلا او سید زادہ میدان چاہ گیا، ہتھاں وچ ہاتھ پا لے، دنیا ویکھنا لیے، اس نو قریب ہو کے کان نہیں چاکدا ہے کہ میرے گھر دے حالات اچھے نہیں، میں تینوں ڈھان واسطے نہیں آیا، انعام لین واسطے آیا، تے مینوں اے بھی پتہ ہے تینوں ڈھا نہیں سکدا، جے تو میرے کولوں ڈھا کھا لویں، نبی دی آل دا فرد سمجھ کے اے ضمانت دینا کل قیامت لے دیں تینوں اپنے نانے کولوں شفاعت لے کے دیواں۔ بادشاہ ہوئے، دنیا دا نشہ ذہن تے سوار ہوئے، تے پھر بھور گل ہوندی ہے، ایک بندہ حضور دی آل دا دیوانہ ہوئے تے عاشق ہوئے۔ جنید نے سوچیا جے ڈھا کھا لواں، اے تے چند لوگاں گلنا کرنیاں، اے ڈھا کھا لواں، لوگ آکھن گے کہ ایڈے ڈبلے پتلے بندے کو ڈھہ گیا ہے، ایڈا وڈا پہلوان، تے کل قیامت لے دیں یہ بخشش لب گئی، میری قبر سنور گئی، حشر سنور گیا، آخرت والی زندگی سنور گئی۔ دل وچ خیال آیا سید زادیہ گھبرانا، میں شمر نہیں جڑا حسین دے سینے تے چڑھ گیا، میں عمر بن سعد نہیں جے علی اصغر دے سینے تے تیران دے وار کیتے، میں نبی دی آل دا عاشق ہاں، نبی دی آل دا دیوانہ، جان بجھ کے ڈہ گیا، سید زادہ سینے تے سوار ہو گیا۔ وہ سجنوں اعلانات ہو رہے، ادھر حضرت جنید بغدادی آدن، میں تھلے پیاساں اکھ بند ہوئی، میں کی ویکھیا میرے سچے موٹے نبیان دا سردار کھلوتا ہے، کھبے موٹے ولیاں دا سردار کھلوتا ہے۔ پاک علی نے میرے موٹے تے ہاتھ رکھ کے فرمایا جنید پہلے تو پہلوانہ دا سردار آئیں، آج تو میری اولاد دا حیاء کیتا ہے، جا علی نے تینوں اپنے دور دے ولیاں دا سردار بنا چکیا۔
اللہ اکبر یا حی یا قیوم وبک نستعین. بندہ نبی دی یال دی محبت ایویں ڈوب کے تے کھب کے تے ادب تے احترام ہوئے تے پھر انعام انج بھی لب جاندے. تھوڑی جی کو پتر گھٹا ماشاءاللہ بہت اچھا چلتا ہے. توجہ ہے بس چکراں سبحان اللہ بولو ذرا. اور یہ بات بھی ذہن وچ رکھو، ایک کیڑی شے جس نے حسین نو مدینہ چھڈن تے مجبور کیتا. مدینہ چھڈیا میرے پیر حسین نے، مکہ چھڈیا، ہاں کربلا دی دھرتی تے ڈیرا لایا. او جس دے سامنے پتر ذبح ہو رہے حسین ویکھ کے اللہ دا شکر ادا پیا کردا ہے. جدے سامنے بھائی کس گئے، ویر کس گئے، جدے سامنے علی اصغر ورگا لال 6 مہینے دا شہید ہو گیا، حسین تڑپ دا اپنے پتر نو ویکھ کے پھر بھی رب دا شکر ادا پیا کردا ہے. کیڑی شے جڑی حسین نو انج مجبور کیتا ہویا ہے، جڑی جھکن نہیں پی دیندی، حسین نو پیچھے ہٹن نہیں پی دیندی. حسین جرت تے بہادری تے صبر دے نال پہاڑ بن کے کھڑا ہے. اے آقا حسین دی دین نال محبت ہے، اے دین نال محبت ہے. پتر کس گئے، ویر کس گئے، برا کس گئے و حسین جائیں 71 لاشاں جاگ لے آندیوں. ویر دی کلی نشانی جدا نام قاسم حسین موڈیاں تے چاک لے آیا. اونو محمد نو میرا پیر حسین چاک لے آیا. جوان علی اکبر ہم شکل مصطفیٰ شبیہ مصطفیٰ میرا پیر حسین موڈیاں تے چاک لے آیا. جذبہ کتنا بلندے آسمانہ والمو کر کے میرا پیر کی آنائے. یا اللہ سبحان اللہ ایک عشق تڑے دی لوڑے. تو سنا بولو سبحان اللہ. یا اللہ سبحان اللہ ایک عشق تڑے دی لوڑے. تم منگدا ون میں دیندہ ویساں میں کو کوئی تھوڑے. اکبر دیساں اصغر دیساں اون محمد دیساں جے پہ جائے غور دی لوڑے. چڑھ سولی تے قرآن سنے سان رنگ لگ سن دورے. میرا پیر حسین جناب والا قربانیاں دے کے پتران دیاں ویران دیاں میرا پیر حسین ایک خیمے بچ داخل ہویا. ایک ہی دا خیمے امام زین العابدین دا خیمہ ویکھیا میرا بابا آ گیا ہے. پتر اٹھیا باپ دے قدماں تے ہاتھ رکھیا کیا بابا اجازت دیو میں جنگ دے اندر جانا چاہنو. میرے پیر حسین نے پتر نو سینے دے نال لایا متھا چوم کے آکھیا نہیں زین العابدین تیرے تو میری نسل چلنی ہے، تو جانا نہیں تیرے ذمہ ڈیوٹی ہے. ہاں زین العابدین صبر کریں اللہ صبر علیاں دے نال جرت دے نال میرا بیٹا آقا حسین جناب والا ایویں خیمیاں دے اندر چکر لاندیاں لاندیوں. ایک دا خیمہ ہے ایک خیمے دا پردہ چایا کی ویکھیا حسین دی بہن جناب سیدہ زینب قرآن پیوں پڑھ دیوں نے. میرا پیر حسین جناب ثانی زارو جناب زینب کول بہ گیا کیا بہن زینب آخری گل کرنا آیا آخری سلام کرنا آیا. اکو گل زینب میں تینوں ویکھدا پیاں تو مدینہ چھڈیا
اپنے ویر حسین نو نہ چھڑیو تو مکہ چھڑیو حسین نو نہ چھڑیا اونو محمد قربان کر دیتے علی اصغر قربان ہو گیا جنو پالے آئی 18 سالہ دا جوان اصغر بھی شہید ہو گیا اے میری بین زینب تو تے نہیں چھڑیا پر تین حسین چھڑن لگ گئی جناب سیدہ زینب بتا کیا دیا نے ویرا لمبے چوڑیاں گلان دا میں نو پتہ نہیں وعدہ کرنیاں نانے دی پگ دا وارث تو ہیں ماں دی تو پٹے دی وارث میں پگ دا خیال تو رکھیں دوپٹہ میں آپ سنبھال مانگی میرے آقا حسین جناب والا بہن دنال گلن کر دے پہ سورہ کی علیہ ایک بولیا حسین بول کے کیا دائے کہ نال حسین دے پیار بی بی کروا دا ویر دے نالے بعد شہادت میری دے نہ کھولی سر دے والے آمین پردہ کر کے بیر خیمے ہوں میری درداں دی بھائی والے تو صبر دے نال نبھاویں بی بی رب صبر علیاں دے نال تو صبر دے نال نبھاویں بی بی رب صبر علیاں دے نال واہ حسین تیری جرت نو سلام تیرے صبر نو سلام اپنی بہن دے نال گلاں کیتیاں نے سمجھایا ہے اے میری بی بی اے میری بہن زینب میں ویدہ پہ آؤں سفر لمبائے اوکھیاں منزلہ نے یہ درویشام مندی پئیے او درویشام دا سفر ہے جناب سیدہ زینب آدیاں نے ویرا گبرانا جس ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا جس باپ دا خون تیریاں رگاں دیاں لرے اسے باپ دا خون میریاں رگاں دیاں لرے میں کناز خیر بطول دیتے ویران میں بھی ہاں زارا جائی نہ ہائے کرساں نہ اف کرساں رکھساں دل چ درد چھپائی میں کناز کھیر بطول دیتے ویران تے میں ہاں زارا جائی نہ ہائے کرساں نہ اف کرساں رکھساں دل چ درد چھپائی جداں بچھڑ گیا سے وچ کربل دے تے آ گیا وقت جدائی جدوں یاد تیری مجبور کی تاویرن میں پڑھ سا کلام الہی آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر تے مکنا ہی نہیں تے نہ یہ مکے ہے اللہ اکبر اے توڑیاں محبتاں توڑا پیار چلو میں کہ میرا بھی نہ آ جائے تے میرا بھی ثنا خانہ وچ نام شامل ہو جائے جنہ ٹائم آکھیا سی انہا ہو گئے پھر کسی موقع تے انشاءاللہ اللہ خیر فرمائے اچھا اللہ اکبر توجہ ہے توڑی میرے والے چوب کر کے بیٹھے تسی اللہ ایک ایک کر کے جناب والا شہید ہو رہے ہیں صدقے جان
واری ای آقا حسین دی جوان بیٹا دی دا نالی اکبر ہے ویکھیا ابو تیار ہو رہے قدمہ تے ہاتھ رکھیا کہ بابا مینو اجازت دیو میں جانو آقا حسین نے پتر نو سینے دے نال لایا متھا چوم کے آکھیا اکبر تو میرا او پتر ہے جدی شکل میرے نانے دے نال مل دی میں جدوں سکون لینا ہوئے تینوں سامنے بٹھا لینا اکبر نانے دیاں یاداں تازیاں ہو جاندیاں اکبر میں انہاں اکھاں دے نال نانے دی تصویر نو کنج گھوڑیاں دے سما تھلے ویکھاں اکبر اے میرے کولوں برداشت نہیں ہونا جناب امام علی اکبر نے بابے دے قدماں تے ہاتھ رکھیا کہ بابا نانے دیاں زلفاں دا واسطہ جے اگر میں نہ گیا کل قیامت لے دے میرے کلو چاچے حسن پوچھ لیا اوہ علی اکبر میرا پتر قاسم شہید ہو گیا میرا ویر حسین شہید ہو گیا بابا میں کی جواب دیواں گا میں نو اجازت دیو او لوگو آقا حسین پتر دا متھا چم کے فرمایا جا علی اکبر اللہ دے خوالے میرے والو اجازت دی پر انج کرنال دے خیمے دے اندر تیری پپی آرام بھی کر دیئے او دے کل بھی اجازت لے لا جناب امام علی اکبر نال دے خیمے میں چاہے خیمے دا پردہ چاہو ایکی دا خیمے جناب سیدہ زینب دا خیمہ کی وکھیو سید ذاتی قرآن بھی پڑھ دیئے تینہ دی پیاس بھی ہے بھوک بھی ہے ایویں ہاتھ بننے سید ذاتی قرآن بند کیتا ہے پتر دا متھا چوم کے فرمایا خیر نال علی اکبر کیویں آیا ہے کیا پپو تیرے بوئے تے سوالی بن کے آیا جناب سیدہ زینب دین انج دا سوال نہ کری جڑا میں پورا نہ کر سکا اے کربلائی مدینہ نہیں کیا پپو اور کوئی سوال نہیں جان دین دی اجازت چونو اجازت منگی اجازت ملی اللہ اجازت منگی بین علی اکبر نو ویر دے خیمے وچ لے کے آئی دوویں تیار پہ کر دینے حسین پتر دا متھا بھی چمدہ پہ آئے تے شہر کی پیا نقشہ کچھ دیا آقا حسین کیا دن او میرا 14ویں رات دا چن علی اکبر تے تو سونے دا سلطان میرا 14ویں رات دا چن علی اکبر تے تو سونے دا سلطان فجر ویلے روشنی مکمنی میرا لحظے دا مہمان تائیں کس وجڑا وچ کربل دے ریسیپیوں کو بہوں ارمانے علی اکبر تیری پھپھی دی خواہش ہے اج فجر دی بڑا آزان میرے حسین دا بیٹا تیار ہو کے سواری تے سوار ہوئے نال دے خیمے وچوں ننی سکینہ دے رون دی آواز آئی میرے پیر حسین دا پتر تھلے اتریا خیمے ول گئے پاواں کھولے یعنی سکینہ یا آخری واری ویر نو ملے سکینہ دیاں نے ویرا چلا جا میں تینو نہیں ملنا ہر خیمے وچ ملدا رہے میرے خیمے وچ نہیں آیا جناب علی اکبر دیاں کھائیں جتھرو نے فرمایا او خیمے والے ہو میری بہن سکینہ ناراض ہو گئی جناب سیدہ زینب خیمے وچ آئیوں یا کیا سکینہ کیوں ویر نو رواندی پئیں دوڑ کے جپی پائی ویر نو اکھیا ویرا اجازتی پر ایک گل دس کے جاؤ جدوں میں مدینے جانا ہے
صغرا پوچھنا میرا اصغر کتھے میرا اکبر کتھے دس علی اکبر میں کی جواب دے ساں بین دا بچہ چم کے اکھیا نی سکینہ صبر کر ان اللہ مع صابرین اللہ صبر کرنا لیاں دے نال آقا حسین پاک دے دیوانے ہو میرا پیر حسین تیار ہو کے میرے پیر حسین دا شہزادہ تیار ہو کے کربلا وال جان لگا سونا ہوئی جس دی شکل مصطفیٰ کریم نال مل دیئے اکھاں میرے نبی ورگیاں زلفاں میرے نبی ورگیاں سواری جان لگی جناب سیدہ زینب نے آواز دیتی خیمے والیو کربلا دا دولہ تیار ہو گئے آنکھ او ویکھو زیارت کر لو کربلا دے دولے دی امام علی اکبر گئے آواز دیتی آؤ مقابلے دے اندر سارے یزیدیاں نو سب سن گیا کسی وچ جرت نہیں بھی پیدا ہوندی حسین دے اس پتر دا مقابلہ کرے شمر عمر بن سعد مواندا ہے کون جوان ہے جد مقابلے وچ کوئی جان واسطے تیار نہیں فرمایا کلا جوان ہوندا تے ایدہ ہر کوئی مقابلہ کردہ اے حسین دا او شہزادہ ہے جڑا سر دے والاں تو لے کے پیران دے نخنتے مکمل مصطفیٰ دی تصویر ہے امام علی اکبر نے سنے ہو او دے کل کی تعارف کروانا ہے میرے کل کچھ میں کونا تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے ڈرتا رہا جبریل امی گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دور ہمارا آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا حسین دا شہزادہ عمر بن سعد نے آکیا کلے کلے جاؤ گے تے علی اکبر دا کوئی مقابلہ نہیں کر سکتا اکٹھے ہو کے حملہ کر دے ہو حسین دا شہزادہ ڈٹیا ہے گاجر تے مولی دی طرح بے ایمانہ نو کٹدا جا رہا ہے پیاس شدت دی لگی ایویں خیمے والمون کر کے گھوڑا دوڑایا اکھیا بابا ایک گھٹ پانی دا مل جائے شام ہون تو پہلے یزیدیاں دی میں شام کر دیوانگا آقا حسین نے پتر نو سینے دے نال لایا لباں تے لب رکھے زبان چسائیے آکھیاؤ میرے شہزادیا اے زبان نبی دی میں چوس داریا اجے تئی بھی تاثیر تو بھی چوس لے شدت پیاس سے اکبر نے پلٹ کر دیکھا شدت پیاس سے اکبر نے پلٹ کر دیکھا ماں نے خیمے کی تنابوں سے لپٹ کر دیکھا کتنی مایوس ہوئی ساقی کوثر کی بہو خالی مشکیزہ کئی بار الٹ کر دیکھ اے شہزادہ جناب والا لڑدیاں یزیدیاں اکٹھیوں کے حملہ کیتا ہے حسین دا شہزادہ سواری تو زمین تے تشریف لے آیا ایویں آسمانہ دا چن ٹوٹ کے زمین تے آ گیا ہے وہ حسین تیری جرت نو سلام تیرے صبر نو سلام یزیدیاں آواز دیتی ہے حسین آ اپنے پتر نو چالے
بین خیمے وچ ویندی پئی ہے میرے ویر دی سواری خالی ہو گئی میرے ویر دی سواری ویلی ہو گئی پھپھی ویندی پئی ہے او پتر جنوں میں ماں بن کے پالے آئے پہلے سواری تے نظر آ رہا سی ہن جا ویرو علی اکبر نو چاہ کے لے آؤ او لوگو حسین دی جرت نو سلام صبر نو سلام میرے پیر حسین نے ہر جوان نو کتیاں چے چاہ کے لے آندو ہر جوان نو مڈیاں تے چاہ کے لے آندا حسین ڈگ مگایا نہیں حسین جھکیا نہیں کیوں یہی تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جائیں ہو سکے تو خدمت اسلام کر جائیں دین دی خدمت دا جذبہ دین نال محبت دین دی بقا واسطے میرے پیر حسین نے ایک قربانی دیتی اے قربانی پیش فرمائی دوستان محترم ساڑھے وچ بھی اے جذبہ ہونا چاہیے اساں بھی اپنے آپ نو جھنجھوڑیے اساں دین دی خدمت کتنی کر رہے ہیں دین نال کتنی محبت ہے نماز دی پابندی کرنے ہیں روزانہ قرآن پڑھنے ہیں یا بچے نے قرآن پڑھاندے ہیں کہ نہیں پڑھاندے یہ جتھے قرآن پڑھایا جا رہا انہاں لوگاں نال محبت کردے ہیں کہ نہیں کردے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب کریم اللہ سب دی حاضرینوں اپنی پاک برکت در قبول و منظور فرما آقا حسین پاک دے ذکر دی برکت نال کل بے اولادیاں نیک نرین اولاد عطا فرما جنہاں کل اولاد بچیاں والدین دی خدمت کرنے دی توفیق عطا فرما کریم اللہ سانو سب نو عقیدہ علیہ سنت زندہ رکھیں اس عقیدے تے موت نصیب فرمائیں کریم اللہ کل بیماروں نو صحت والی زندگی عطا فرما جتنے بھی میرے بھائی مسلمان ماما بہنا بیٹیاں گھران دے اندر بیمار نہیں یا اللہ سب نو صحت والی زندگی عطا فرما صحت والی زندگی عطا فرما جنہ دے والدین زندہ ہیں سب نو ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرما جنہ دے والدین دار فانی چلے گئے یا اللہ سب دے والدین دی بے حساب بخشش فرما کریم اللہ سڈے سب دے سینے نو قرآن پاک دے نور نال منور فرما جڑے لوگ قرآن پاک دی خدمت کر رہے ہیں انہوں دے علم وچ عزت وچ عمر وچ رزق وچ مال جان اولاد وچ بے شمار برکتاں عطا فرما یا اللہ جڑے تعاون کر دیں انہوں دے گھرانوں آباد و شاد فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقی محمد والی و صحابہ اجمعین